الحمدللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا رکھی یاد حشر دے دن بندیا رکھی یاد حشر دے دن بندیا ختم ہو جانے میل جول سارے رشتہ داران بیلیاں یاران اوتھے نہیں کم آنا ماوے ہون کھڑے تیرے کول سارے اے محشر وچ آ جانے اے محشر وچ آ جانے تیرے سامنے جو بولے منہ وچوں بول سارے ہتھاں پیراں نے جادوں بولنا اوے عزیر تو کھل جانے تیرے بول سارے ہر قسم دی حمد و ثنا بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جیڑا بھی ساتھی جیڑا بھی بھائی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نال پیار اور محبت کرتا ہے ایک بارا بلند آواز دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ایک مرتبہ درود لازمی پڑھو امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واجب الاحترام سامعین محترم اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات دے سانو اس غیر گزرے دور دے اندر اپنے گھر وچ آن دی توفیق عطا فرمائی میں اللہ رب العالمین کو دعا کردا کہ اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبول و منظور فرما کر کے میری اور تہاڈی نجات دا ذریعہ بنائے حضرات آج جیڑا میں موضوع تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا او زبان دی حفاظت زبان دے بارے کچھ گزارشات تہاڈے سامنے بیان کراں گا غور فرمایا جے ایک بندہ نا ساری زندگی اینیاں نیکیاں کیتیاں ہون گیاں اس بندے نے اینیاں نیکیاں کیتیاں ہون گیاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اینیاں نیکیاں کیتیاں ہون گیاں لیکن
انہیں کوئی او دے زبان دے اندروں ایسا جملہ بول نکل جائے گا، کوئی ایسا بول پوے گا جن دی وجہ کر کے اللہ رب العالمین انہوں جنت دے کنارے تو چاک کے جہنم دے گڑیا کر سکتے۔ اللہ اکبر اللہ۔ اتھو ثابت ہویا ہے کہ زبان دی حفاظت بہت ضروری ہے، اس زبان تے کنٹرول کرنا بہت ضروری ہے۔ اسی اج اس زبان دے نال جھوٹ بولی جانے ہیں، اسی اس زبان دے نال غیبتاں کری جانے ہیں، اسی اس زبان دے نال چگلیاں کری جانے ہیں، اسی اس زبان دے نال مسلمان بھرا دے عیب بیان کری جانے ہیں۔ اللہ اکبر اللہ۔ غور کریا جے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے کولن ایک صحابی آیا ہے نام آکے آندہ سونیا، اس صحابی دا نام حضرت عقبہ رضی اللہ تعالیٰ عنہ۔ آکے آندہ سونیا مینوں جڑا ہے نا ایک سوال دس دیو نا، مینوں مسئلہ دس دیو نا۔ آپ فرماندے نے او یار عقبہ پوچھنا کیڑا مسئلہ پوچھنا چاہنا ہے، پوچھلا میرے کولوں نا پوچھنا کیڑا مسئلہ پوچھنا چاہنا ہے۔ آپ فرماندے نے او یار عقبہ پوچھنا کیڑا مسئلہ ہے۔ حضرت عقبہ فرماندے نے سونے نبی جی اے دسو نا من نجات، ساڑی نجات کیویں ہو سکتی ہے نا، مینوں نجات کیویں مل سکتی ہے نا۔ آپ فرماندے نے او یار عقبہ جے تو چاہنا ہے تیری نجات ہو جائے نا، جے تو چاہنا ہے سانو نجات مل جائے نا، ہم سکھا لئیک اپنی زبان دی حفاظت کر لینا، اپنی زبان تے کنٹرول کر لینا، اپنی زبان دی حفاظت کر لینا، اللہ رب العالمین تینوں نجات عطا کر دیں گے نا۔ اوہ حضرت جی اس زبان دی حفاظت بہت ضروری ہے نا، اس زبان تے کنٹرول بہت ضروری ہے نا۔ اللہ اکبر اللہ۔ حضرت جی آپ سرکار نے فرمایا ہے نا جیڑا بندہ مینوں دو چیزاں دی ضمانت دے دیندا ہے نا، دو چیزاں دی ضمانت ہے، سب تو پہلا اے زبان دی ضمانت ہے نا، جیڑا بندہ مینوں زبان دی ضمانت دے دیندا ہے نا، اس تو بعد اے شرمگاہ دی ضمانت ہے۔ آپ سرکار نے فرمایا اللہ اکبر اللہ، اس دی ضمانت دی جنت دا ضامن میں بن جاواں گا نا، جیڑا بندہ مینوں دو چیزاں دی ضمانت دے دیندا ہے نا، اس بندے دی جنت دا ضامن میں بن جانا وا نا۔ اللہ اکبر اللہ۔ حضرت جی غور کرینا دوستا توجہ فرمائینا، اس زبان دی حفاظت بڑی ضروری ہے نا، اس زبان تے کنٹرول بڑا ہی ضروری ہے۔ جدو بھی بولنا ہے سوچ کے بولنا ہے نا، جدو بھی بولنا ہے نا تول کے بولنا ہے نا۔ اسی اس زبان دے نال جھوٹ بولی جانے ہیں، اسی جھوٹ ایک ایسا گناہ ہے جنہوں اسی گناہ سمجھتے نہیں آنا، جنہوں اسی گناہ من نہیں آنا۔ اسی گل دے نال جھوٹ بولی جانے ہیں، اسی آپ دے کاروبار اندر جھوٹ بولی جانے آنا، اسی آپ دے بزنس اندر جھوٹ بولی جانے ہم، اپنے دیگر جڑا نا کماں دے اندر نا جھوٹ بولی جانے نا۔ دسانا جھوٹ دا کنا نقصان ہے، تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے فرمایا ہے نا، معاشر دا میدان لگا ہوئے گا، معاشر دا میدان لگا ہوئے گا نا، کچھ لوگ ایسے ہوں گے نا جنہ دیاں زباناں دو میل دور لمبیاں ہون گیاں نا، دو میل دور۔ اللہ اکبر اللہ۔
صحابہ ڈر گئے نا، صحابہ کھمب گئے، صحابہ پریشان ہو گئے نا، آندے نے سونیا اے کیڑے لوگ نے نا جنہ دیاں زباناں دو دو میل دور لمبیاں کسیاں گئیاں نے۔ اللہ اکبر اللہ، آپ فرماندے نے میرے صحابیوں اے او لوگ نے جڑے جھوٹ بولیا کردے سی، اے او لوگ نے جڑے جھوٹ بولیا کردے سی۔ اللہ اکبر اللہ۔ حضرت جی آپ سرکار نے فرمایا ہے نا میں جہنم دے اندر آپ چاتی مار کے ویکھیا ہے نا کہ کچھ لوگ جہنم دے اندر اپنے جڑا نا لوگاں دا گوشت کٹ کٹ کے کھا رہے ہون گے۔ پوچھا گیا کون لوگ نے؟ فرمایا او لوگ نے جڑے چگلیاں کریا کردے سی۔ اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ رب العالمین سانو اس زبان دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ۔